ایہہ لو، کر لو گل۔ انج پئے نیں جیویں مردے موئے پئے نیں۔ ایہہ نئیں ایہناں نوں پتہ ہیگا کہ صبح توں لا کے مینوں بخار ہیگا، گھر دے وچ آٹا دانا وی کوئی نئیں ہیگا۔ کسے دوواں چوں اک نے ایہہ نئیں پچھیا ہیگا یا ایہہ نئیں کیتا ہیگا کہ جا کے اوتھوں کوئی سر درد دی گولی یا بخار دی گولی پھڑ کے لے آئیے۔ بھرجائی۔ او تہانوں کوئی کم کار وی ہیگا کہ کوئی نئیں؟ آہو تاں ٹھیک آ ہن۔ مینوں تاں انج لگدا ہیگا کہ جیہڑے نیں نا لاتوں کے بھوت باتوں سے نہیں مانتے، مینوں ڈنڈا ای چکنا پینا تے فیر ای تسی جیہڑا ہیگا نا کوئی کم کار دے متے جا کے آکھے لگو گے۔ بھرجائی، آہ جیہڑا ٹائم پیس ویکھیں، کنا ٹائم ہو گیا اے؟ میرے خیال نال 6 وجے نیں۔ او 6 دیا بچیا، شام دیاں اذاناں ہوندیاں پئیاں نیں۔ مینوں تے انج لگدا ہیگا یا کوئی بھنگ یا شراب یا کوئی گولیاں کھا کے تے یا کوئی آئس پی کے مرے پئے او۔ جٹا، اسی ستے رہے، سانوں نئیں پتہ لگیا۔ میری وی طبیعت نڈھال جیہی آہی تے میرے بھرا دی وی آہی۔ ہن توں سانوں اٹھا چھڈیا، اسی جانے آں، کدائیں کم دا پتہ کرنے آں۔ جٹا، نہ مار شریکاں والیاں سٹاں۔ میں بھرجائی نوں آکھدا پیا۔ ہاں، مذاق کردا تیرے نال۔ پہلے تے میں شریک بنی کوئی نئیں سی، ہن تہانوں میں بن کے وکھاواں گی۔ مینوں تے انج لگدا ہیگا جیویں دی تہاڈی حالت اے نا، جیہڑے کہہ رہے ندھاڑ بنے پھردے جے، مینوں لگدا دوویں بال جم کے پئے او۔ اک دے گھر منڈا ہویا تے اک دے گھر کڑی ہوئی اے۔ جٹا، جے ساڈے دوواں لئی اک دھی تے پتر ہویا پیا، توں بھائی تے لے آ نائی نوں تے کٹھی انہاں دی جھنڈ لوا لویے۔ تے پہلے میں تہاڈی تے جھنڈ لاہ لواں۔ نہ کر، نہ کر، نہ کر۔ او، آئے۔ آ بوہا ہوئی لوایا، بوہا ٹوٹ دی سہی، ہاں پاتا۔ آئے۔ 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 ہاں، کم کرنا اے کہ نئیں کرنا؟ کم کرنا اے کہ نئیں؟ آ مینوں نہ مار، میں ہن تے آہندی پئی آں، توں دھی جمی اے۔ چھلے چ کٹی جاندی۔ ٹکورا نہ دبا۔ ایہہ ٹکوراں ہوندیاں؟ ہاں، سوہنیاں۔ کوئی روڑا گرم کر لیا۔ آ لے، ڈبل ای کرنا پیا۔ آئے، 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 آئے۔ ارے آ، ارے آ، ارے آ۔ آ باہر نکل آ، کتے دا پوترا۔ باہر نکل کے۔ ہاں، صبح توں لے کے شام نوں گھر آنا اے تے تہاڈے دوواں دے ہتھ دے وچ مینوں دیہاڑی چاہیدی اے۔ او جتی دے، میں مڑ جاؤں۔ اوہنوں پہلے باہر کڈھ تے اوہنوں لے کے جا۔ او نئیں آندا پیا، اندروں کنڈی لائی کھڑوتا ای۔ اچھا۔ آ جگیا۔ ہاں۔ میں پچھوں تن چار اٹاں کڈھیاں، میں پچھوں دی جاندا پیا، توں آ جاویں۔ ویکھ ہن چھت ڈگن لگا اے۔ آئے اراں آ جا، نئیں کجھ جاندی اے۔ آئے اراں آ جا۔ آ اگے بیٹھا ای بوہے تے۔ تے اینوں کھول فیر یا فیر بوہا توڑاں؟ بوہا نہ توڑ، اگے پیسے کوئی نئیں، بوہا توڑیا جا تے اندروں کتے اپنے روٹیاں چا تے۔ پیسے کمانا میرا کم اے کہ تہاڈا کم ہیگا اے؟ جے پیسے کماوو تے گھر دی حالت نہ ٹھیک ہو جاوے؟ ہیں؟ ویہلے مسٹنڈے او، میں کدی آنڈ گوانڈ او جیہڑا ہیگا، کدی آٹا منگدی پھرنی، کدی لون منگدی پھرنی آ، کدی کوئی ددھ منگدی پھرنی ہیگی۔ ایویں تے پئی گزارا کرنی۔ ہن تے جیہڑے آنڈ گوانڈ ہیگا، اوہ وی نکو نک ہو گیا، اوہ وی کوئی شے نئیں دیندا پیا۔ تے سردیاں نہ کم لگے تے پھاہے لگ جاویے۔ کیوں نئیں؟ ساری دنیا کم کردی ہیگی اے، تہانوں کوئی نوکھا کم ٹر کے تہاڈے کول آنا ہیگا تے آ کے کم کر لوو۔ میں اوہنوں ہن سددا پیا تے اوہنوں ماریں نہ، میرا نکا بھرا، درد مینوں ہونی، تینوں کوئی نئیں ہونی، توں تاں بھرجائی ایں۔ ہن اوہنوں باہر کڈھنا اے کہ فیر تیرا لوہاں پنڈا؟ میں اوہنوں سددا پیا، سوٹی سٹ، او چیراں چ ویہندا کھڑا، ڈریا کھڑا ای۔ اچھا، ہن اج ڈر لگدا پیا ہیگا۔ ایہدا مطلب ہیگا کہ 3 کو مہینے مینوں پہلے ای سوٹی پھڑ لینی چاہیدی سی۔ چلو ہن آ ویکھ سانوں۔ میرے اگے معافیاں منگدا پیا ہیگا۔ اودوں عقل موت کوئی نئیں سی ہیگی، اینوں باہر کڈھ لے، میں سوٹی سٹتی اے۔ آ جا میرا بھاؤ، آ جا، چل کم تے چل، بھج چل لگا۔ رضائی اندر رکھ چا، میں وی مگرے جاندا پیا۔ توں مگرے جاندا پیا، شام نوں جیہڑا اے نا، مینوں دیہاڑی چاہیدی اے۔ لے کے آساں۔ ہاں، 1500 نئیں، زیادہ ہتھ مار کے آنا، نئیں تے او لتراں دی برسات کراں گی نا کہ ساری زندگی یاد رکھو گے۔ موئے جیہے کتھوں پیش پے گئے نیں، گندی نسل دے۔ لے بھئی بیگم۔ جی۔ ایس ڈبی دے وچ میں لکھ دتا، 1 لکھ روپیہ اس بندے نوں انعام دیساں، جیہڑا ڈبی تے وچلا کاغذ میرے کول لے کے آسی۔ میں صدقہ دینا چاہنا تے مینوں کوئی غریب نئیں لبھدا پیا جنوں میں صدقہ دیواں، او حقدار ہووے۔ آ چودھری صاحب، آپاں پنڈ دے چودھری آں، کیہڑیاں گلاں کرن ڈئے جے؟ او اپنے کسے کم والے کول پچھو جیہڑا بہتا غریب ہو۔ چودھری صاحب، اوہنوں لکھ روپیہ دے دیو۔ بہت اچھے، میں اس طرح نئیں کر سکدا۔ مینوں نئیں پتہ لگنا غریب کیہڑا تے امیر کیہڑا اے۔ میں اس طرح کراں گا، ایہہ ڈبی ایتھے چوک دے وچ سٹاں گا، ایتھے سارے غریب ای آندے نیں، امیر کوئی نئیں آندا۔ چل ٹھیک اے چودھری صاحب، جس طرح تہاڈی مرضی اس طرح کر لو۔ تے فیر ویکھ۔ اوئے، ایدھر آ۔ ہاں جی چودھری صاحب۔ کتھے چلا ایں؟ سر جی، کم تے چلیاں۔ کی کم کرنا ایں؟ آہ جیہڑے چودھری صاحب آہ سڑکاں تے جھاڑو نہیں ماردے، میں اوہناں دا سپروائزر ہاں۔ دُر دُر، ذلیل دا بچہ نہ ہووے۔ دسدا تاں نہیں پیا جیویں 18ویں سکیل دا افسر ہوندا اے۔ جا بھج جا۔ چودھری صاحب۔ ہاں۔ 18واں سکیل وی کوئی گھٹ نہیں ہوندے، توں ودھ عزت اے اس کم وچ۔ چلو فیر اپنی عزت کرا، چل۔ میں وی ہن چوک دے وچ کوئی بندہ کونی تے میں پیسے سٹن لگا جی۔ ایہہ ڈبی اے۔ ویکھنا اے کون خوش نصیب چاہندا اے تے امیر ہوندا غریب توں۔ چلو فیر چلیے۔ آ چلیے فیر۔ ایدھر گھر اے اپنا۔ غریب بچیا۔ ٹال تے نوکری لبھ جاسی، لکڑیاں دے ٹال تے؟ لبھ جاسی، ہن تے کرنا چل تے گل۔ چلو مڑ آ چلیے۔ آ کاریگرو۔ ہاں جی۔ آ بوکے دے سر آلیا، ہاں۔ آ ریت تساں کڈھی اے۔ ہاں، ہاں۔ تے تہاڈے نالوں زیادہ پمپ کڈھی کھلوتا اے۔ ایہہ پمپ کڈھی کھلوتا اے؟ ہور ایہہ کیا؟ جا چلاویں نا۔ چلا، چلا۔ ہنے پتہ لگ جاندا اے۔ آ ہنے ٹوٹی چلسی تے پتہ لگ جاسی۔ تسی نا ایتھے آ جاؤ میرے کول۔ آرام نال کھلو، جوج مجوج۔ جی کوئی نہیں۔ لے ہن بجلی کوئی نہیں، ہن ساڈا کوئی قصور اے؟ ہن سانوں جاون دے۔ تہاڈا قصور نہیں تے قصور کیندا اے؟ میں اینے پیسے چا لائے پانی دی خاطر بھئی پانی آسی۔ ایہہ پانی دی جگہ تے ریت آندی پئی اے، توں مینوں گلاں سناندے پئے۔ ایہہ نا جی، صرف بتی آلیاں دا قصور اے۔ مینوں تاں لگدا اے چاچا، ایہنوں کسے خسرے سنیپے تے چھڈو ہیگا، جیہدے ایہہ حرکتاں نیں۔ گھر لوکاں دے دھیاں بھیناں ہوندیاں نیں، ایہنوں خسریاں دے ول سکھایا چل جے۔ اوئے بے شرم جیہے نوں جا تے کدائے نا موت والے کھوہ تے چھڈ، پمپ تے نہ رکھ ایہنوں بوراں تے۔ وے غبارہ دے گھڑے ورگے تیرا سر اے۔ آ اس نوں چھڈ آ، ٹھیک اے، باہر چا کڈھ۔ میں اگے کاروبار نوں لگی رہی آں تے حرکتاں کردا رہ، نچدا کددا رہ۔ میری جوان نونہہ، میرا جوان پتر ایہنوں لتاں اینا کو پکسی، ایہنوں ہوش نہیں آون۔ ایہنوں آئندہ توں بور کسے لچ کلن جاویں تے ایہنوں لا کے نال نہ آویں۔ آ سن لو استاد جی دی تعریف ہوندی پئی۔ تہانوں کنی واری آکھیا ایہنوں کڈھو چا۔ چنگا بھلا بندہ اپنا کوئی کم کردا، تسی اوہنوں کڈھ تے ایہنوں نال لا لیا۔ ہائے نی ہائے، میں ایہنوں کی کہہ دتا؟ او چبالا، میری گل سن، جدوں سیزن ہوندا اے، ورائٹی شو وچ وگ جاندا اے، جس ویلے ویہلا ہوندا اے، میرے کولوں آ جاندا اے، نالے میرے سر تے ٹنڈ تے تیل لیندا اے، نالے روٹی پانی تے ودا اے، او پیسے لیندا۔ او تیرے سر وچ تاں تیل لاندا اے تے سارے رل کے سانوں تاں نہ چونا لاؤ۔ او جگیا، چونا نہیں تینوں لاندے پئے، ایہہ آہستہ آہستہ سیٹ ہو جاسی، جیویں چلے گا اوویں سیٹ ہوئے گا۔ آرام نال کھلو، پنج سر وٹے دے منہ والیا، سانوں پتہ جو کجھ ہونا اے۔ اسی جی چونا نہیں لاندے، اسی تاں صرف بوراں کرنے آں۔ آ وے بڑا آ جا۔ آئی لا، آ میرا ابا اکڑیا پیا۔ اگوں بالٹیاں رکھ دیندے نیں ذلیل دے بچو، ایہناں نوں سائیڈ تے نہیں رکھ سکدے نیں؟ آ بھلے لوکا، سائیڈ تے تاں رکھنیاں تینوں، توں وی تاں ویکھ کے ٹر پو۔ کھوپے تے چاڑھ لینا، تینوں نگاہ شے آندی کوئی نہیں۔ ایہہ جگیا تیرا پیو اے کہ باندر اے؟ آ شکر اے اس بھائی نے مینوں بچا لیا، نہیں تے میں تے ایتھے ڈگ کے لت بانہہ بنا لواں۔ ہائے ہائے، بھائی تاں نہ کہہ، جانو کہہ سکنا توں۔ ہائے، ہن ابا نیڑے لگ گو۔ پہلے میں ایتھے واری بنتی کراں۔ کھلو توں ایتھے، تینوں پٹھیاں لتاں پے گئیاں نیں۔ میں تاں ہن ویکھیا، ماشاءاللہ بور کرا لیا، موٹر لگ گئی، سارا کجھ ہو گیا۔ ہاں ہاں۔ میرا سوہنا پتر۔ سوہنا پتر نوں لتر مار، سوہنا پتر پھسیا کھلوتا اے۔ اوئے آ جیہڑا کھلوتا اے نا، آ دوری دے سر والا، ایہہ بور ڈنگا کیتی کھلوتے نیں تے کرایا ایندے کولوں ایہنے۔ آ خسر پھسر کولوں۔ میں تینوں آکھاں منظورے کول کراویں، ایہناں کول کتے کرا لیا ای؟ منظورا ٹکرا نہیں، میں آ گفورے نوں سد لیا آ۔ اسی وی بور صحیح کرنے آں۔ ہائے ہائے، ایڈی کیہڑی گل ہو گئی آ ہن؟ ابا، تیرا بور کردا ای۔ آ سند کر تے کھلو رہا اے۔ ہتھ ایتھے کر لا، اک تے آ جیہڑا توں کیتی رکھنا نا، اس توں مینوں الرجی ہوندی اے، پتہ نہیں کسونا مرینا اے۔ اوئے ابا، تینوں کنی واری آکھیا وڈے نال باہر نہ گیا کر۔ توں جنا چر جا تے باہر جھل ککڑ طرح اڈے نا، تینوں چین نہیں آندا۔ توں باہر لگا گیا نا، بور گندا جیہا کیتا ای، اتے آ ویکھ لے موٹر رکھی کھلوتی۔ میں تینوں آہندا پیا میرے آکھے نہیں لگدے پئے نیں۔ آ لا لے آودا کھسا تے ایہناں دے سر چما۔ ابا، اک پیپا لے آؤ جیہڑے اندر آپاں موٹر کجنی اے۔ ہائے باجی، ساڈی دکان تے پیپے پئے ہیگے آ، اسی تہانوں پیپا دے دیساں جی۔ اوئے اوئے، حرکتاں نہ کر، مینوں لگدا آ پہلے دے کھسے دی نوک ویکھ جس اس مارنی اے۔ تیرا جانا کجھ نہیں تے میرا رہنا کجھ نہیں۔ ایتھے بیٹھی تاں تتیری نکلسی، کیوں اگے سولر پلیٹ تڑکی ہوئی اے۔ کوئی گل نہیں استاد جی، چاٹ وی جل لاں گے، لتر وی جل لاں گے، کوئی مسئلہ نہیں اے۔ اوئے اوئے، ہتھ نوں ہیٹھا کر اوئے، اوئے مینوں لیندا تیرا ہتھ۔ اوئے، تسی مداری تے میں نیولا، ایتھے پاؤ نہ رولا، نہیں تے میں لتر لاہ تے تیرے گونج بنھ دینا ای۔ ہائے اللہ جی، ایڈے غصے کیوں ہوندے نیں؟ اسی کیہڑا تہانوں کجھ آکھ لیا؟ ایویں نہیں جانا تسی۔ ہائے۔ آ دریائی گھوڑا ویکھ لس۔ بڑا جانی اے کہ جوج بجوج آ۔ گندیاں حرکتاں پئیاں پھردیاں سو۔ ہن ویکھ لو، قیامت اگے آون والی آ گئی نے۔ ہن خسرے بور پئے کردے۔ وے پوترا، خسر مسر پراں دفع کرو، 10,000 روپے کسے پاسوں ہور دے بھر کے تے بنوا لو۔ ابا، پورا کسے ہور نوں فون کر۔ آیا نا پھالا دی۔ منظور نوں لے آؤنا میں آپ۔ ہاں۔ ٹھیک اے نا؟ منظور والے جاویں کتے، منظوراں والے نہ تلک جاویں، ایتھے بیٹھے رہویے بھانڈے دھوواں۔ پتر گل سنیں، اک منٹ وے۔ اک منٹ، میں اک منٹ آنڈے دے۔ ٹک ٹاک مسے لبھی ہوئے آ۔ آ ویکھیں، ایدھر ویکھ۔ آ جیویں آ بڑھی دے والاں the design آ نا، ایداں دا میں آپدے والاں دا بنانا ای۔ مینوں ویاہ دی گڈی لے دے ریموٹ والی۔ او میں تھک جانا جے لوڈ کر کے بھجانا۔ چار گڈیاں نیں تیرے کولوں، پہلے اوہناں نال تاں کھیڈ لا۔ اماں، اک ہور ہوسی تاں چنگی لگسی وے، سوہنی لگسی۔ ایہہ تاں مہنگی بڑی ہونی اے گڈی۔ کی 500 دی ہوسی بس۔ کی گلاں کردے بیٹھے جے؟ کچھ نہیں۔ بیگم ویکھ لے، آپدے تے وال سدھے کر کے بیٹھی رہویں، میرے بارے کچھ نہ سوچیں۔ او والاں دی گل سن وی لئی او سپ دے کناں والیا۔ ابا، والاں دی گل تاں سن لئی، ریموٹ والی گڈی دی گل تاں نہیں سنی۔ پتر، میں ساریاں گلاں سن لئیاں نیں۔ کوئی جیب وچ شے ہوسی تے فیر ای تہاڈی گلاں پوریاں ہوسن نا۔ پتر، ساڈیاں گلاں کوئی نہیں پوریاں ہون والیاں۔ میں تاں جدوں دی ایندے گھر ویاہ کے آئی آں، ایندی جیب تے کالی کیویں پھڑی ہوئی اے، لوکاں نوں کھوان واسطے ایندے کول وادھو ہر شے ہیگی اے۔ اماں، توں سچی اے۔ او جیہڑا کم کرنا تہانوں ای لیا کے دینا کہ میں باہر سٹ آنا واں؟ اسی تاں کدی تیری جیب چ کوئی پیسہ نہیں ویکھیا، ہے نہیں، ہے نہیں کیتی رکھنا اے۔ کوئی گل کرن والی کریا کر۔ کرن والی کریا کر۔ ہن جیہڑا میں کم کرساں، تہانوں ای لیا کے دیساں؟ میں نہیں چاہندی کہ ہن ایتھے لڑائی ہو جائے، بہتر اے میں چپ کر کے اندر چل جاواں۔ اندر توں بڑا جانی ایں بھج بھج کے۔ ابا، لڑن تے توں وی بڑا راضی ایں۔ چل چل اندر ہو توں وی، میں وی مگرے جانا۔ نہیں، مینوں چاون دے، مینوں چاون۔ ہلکا اے کھلوتا اے۔ آ، ویہلی اے۔ اپنے نصیب ای ستے پئے۔ آ جا، تے کوئی ٹوٹا چاہ تے پی لے۔ اوئے، آ نا پورا میرے لے کر۔ میں لاساں باؤ اے۔ لا خبر۔ ہن۔ ہن شکل ویکھ ایندی۔ چل آ جا۔ عینکاں تاں لائی جانا ایں، گھرے جاندے پئے آں تے پیسہ پوسا آپاں کمایا کوئی نہیں تے گھر والے لتراں نال تیری عینک لاہونی سر توں۔ باؤ اے، بالی والے ہوٹل توں جا کپی کپی چاہ دی نہ پیویں اے۔ تینوں میں زہر نہ پواواں۔ اوئے گھر والی ماردی اے مینوں، تے اس بھائی تے وڑ جانا، منجیاں دے ہیٹھ جیویں کتا جیہڑا کھرلی ہیٹھ وڑ جاندا۔ ہور کھلو کے باہر چلنیاں نیں۔ میں تاں نہیں ہتھیں آوندا بھرجائی دے، تسی ہتھیں آ جاندے نیں۔ چلو چلیے۔ میری سوانی اے، میں وی ہتھیں نہ آواں تے مڑ بنسی کی؟ چلو۔ او گھر دے بھانڈے توڑن ہو جاسی، غصے دی بڑی بھیڑی اے۔ مینوں پتہ اے غصے دی بڑی بھیڑی اے۔ تینوں پتہ اے نا، تے تینوں سراں لگ جاسن جدوں تیرے تے وسسی نا، جیویں ساون بھادروں دا مینہ وسدا اے، اودوں توں نہ آکھسیں بھیڑی اے۔ ہو جا۔ کی اے؟ ہلکا ہویا کھلوتا۔ پہلے میں ویکھی اے۔ توں ویکھی لے، پی لے، توں پی لے، مینوں اینڈ تے سوٹا لوا دے۔ میری گل سن باؤ۔ ہاں۔ آ وے، اورا یری اگاں جا، پچھاں کوئی ویکھدا وی تھلوں ڈبیاں چکدے واندے۔ تے ایہہ تک چھپائیدا کھڑا جیندے اولے ویکھوں۔ آ ویکھ، اینوں نا آپاں مڑ کھولساں۔ او نہیں، ایتھے ہی کھول، اگاں ہے وچ کہ کوئی نہیں، کسے ایویں سٹی ہونی اے۔ دو کو میں لگدا ہین۔ تے کڈھ، اک توں لا تے اک میں لاواں۔ نہیں، مڑ کھولساں۔ کڈھنا کہ نہیں؟ کڈھنا، لڑدا کیوں پیا ایں؟ تے مڑ کڈھ، اگ بالن والی پھوکنی آ، کھلوتا کیوں ایں؟ کھولوں ہاں، کھولوں ہاں۔ کھول لے کہ اک ہور دھراں تینوں۔ لے لے، پی لے، پی لے۔ اک تسی چھک لو۔ میری خیر اے، تینوں تروٹ آئی کھلوتی اے، پی لے۔ چل ایندی جا کے اگ مچاساں۔ باؤ پڑھیں کی لکھا ہویا؟ کی لکھا ہویا؟ ایہہ لکھ روپیہ انعام لکھیا ہویا تے آ تھلے اوہناں the number وی لکھیا ہویا۔ مینوں لگدا سگرٹاں والی کمپنی، میں آپے رابطہ کر لیساں۔ نہیں، نہیں، رل کے کرنے آں رابطہ، رل کے۔ میں پیا نہ کر۔ نہیں، نہیں۔ جٹا آپے رابطہ کر۔ توں رہن دے، توں رہن دے۔ نہیں، ایہہ لکھ روپیہ ہیگا۔ نہیں۔ نہ کر، نہ کر، نہ کر، تینوں پوے موت۔ آ چک، آ بھرا نوں چک، وڈھی جانا کتیا۔ وڈھی جانا۔ بھائی، مینوں ایدھر دے، میرے جٹا کھاسی پیسے۔ میرے جٹا پیسے۔ نہیں، میں دینا، دینا کہ نہیں؟ دینا کہ نہیں؟ آ کھلو جا، دے۔ آ دینا۔ کڈھ پنا۔ آ دے، آ لے لے۔ کڈھ۔ ہائے۔ کڈھ، کڈھ۔ ایدھر آ۔ چل۔ چل۔ منہ پٹی کھڑا جی، باہر۔ یہ باہر۔ لکھ روپیہ لبھیا، میں تے جٹاں نوں دے۔ پورا دے۔ میں کون؟ جٹا! او لوکو، کوئی سندے پئے نے، میری سوانی سد لیا۔ او میں شادی شدہ، میں غرقیا کھڑا۔ میں نبڑ لینا تیرے نال، بھرا نال دھوکا کر گیا ایں۔ میں مگرے ای آندا پیا۔ السلام علیکم بھائی نا۔ وعلیکم السلام۔ تسی نا میرے بندے نوں، جگے نوں تے چوٹی میرا جیہڑا دیور ہیگا، اوہناں دوواں لٹاں نوں کتے ویکھیا جے؟ کوئی نہیں میں ویکھیا۔ ہیں؟ ایہہ تے مینوں لگدا ہیگا اونج ای سڑیا ہویا، گھروں لڑ کے آیا چغل جیہا۔ وے بھراوا، ایہہ میرا بندہ جگا تے چوٹی نوں تاں نہیں توں کدھرے ویکھیا؟ اچھا، چنگا۔ آ تینوں نہیں چھڈدا میں۔ چودھری صاحب، جگے نوں تے چوٹی نوں تاں نہیں تسی کتے ویکھیا؟ نہ، میں نہیں ویکھیا، بلکہ میں جاندا ای نہیں اوہناں دلیل دے بچے۔ چودھری صاحب، ہاں۔ او کیندے فون سنن ڈئے ساڈے؟ او فون سنیا سی، جنہاں نوں مچ ڈبی نہیں لبھی، جنہاں نے لکھ روپے لکھیا سی۔ ہاں جی جی۔ او کہندے نے اسی آ رہے ہاں، تے میں لکھ روپے حاضر لے کے بیٹھا۔ ہائے چودھری جی، تسی کڈے چنگے ہو۔ چودھری صاحب، آ ویکھو۔ میں لبھی ہے، میں لبھی ہے۔ ہیلو، ہیلو، ہیلو۔ اے دے دے۔ آ وے لڑکا ہویا کھلوتا میں جٹا۔ ایک منٹ چودھری صاحب۔ اے دے دے۔ بیگم آئی لا، توں پھڑ لے۔ اے مینوں دے، بھرجائی مینوں دے۔ ہاں۔ عورت ذات آ، ہتھ نہیں پاوی۔ کی رولا کی ہے؟ آ جی لکھ روپیہ والی جیہڑی پرچی ہے نا، ہاں۔ اے سگریٹاں ڈبی توں مینوں لبھی ہے، اے مینوں انعام دیو۔ آ میری بیگم آئی بیٹھی جی، بلکہ اینوں دے دیو پیسے۔ میں تے صدقہ دینا ہے تے اس بندے نوں جیہڑا حقدار ہے، تسی تاں حقدار ہے ہی نہیں۔ حقدار ہاں، ساڈے گھرے آٹا ہی کوئی نہیں ہیگا۔ آ میری بھرجائی دی طبیعت وی خراب ہے۔ چودھری صاحب، ایہناں دی تسی اک نہیں سننی۔ ٹھیک ہے۔ ایہہ بالکل جیہڑے نے نا، اس پیسے دے حقدار نہیں ہیگے۔ ایہناں کول سب کچھ ہیگا، پر ایہناں نوں کم کرن لگیاں موت پیندی ہیگی اے۔ اج ایہناں نوں میں صبح نا ذرا دھوتا ہیگا، اس لئی نسدے بھجدے رہن۔ یعنی غریب نہیں ہے، نکھٹو ہے۔ ہاں جی، تسی اوہناں نوں ایہہ دیو پیسے جیہڑے اس پیسیاں دے حقدار ہیگے نے، غریب غربا ہیگے نے۔ میں اس گلوں آہنا بھئی صدقہ روپیے دا دیو، لکھ دا دیو، کروڑ دا دیو، اس نوں دیو جیہڑا حقدار ہووے۔ ایندا مطلب سانوں کوئی نہیں دینا؟ نہ۔ آ چوپیا۔ ہاں باؤ۔ اوئے باہرلیاں نوں کی آکھیے اوئے؟ اوئے آپاں نوں آہدے گھر والے مرائی بیٹھے نیں۔ ہاں۔ ہاں۔ اگر ہماری ویڈیو اچھی لگے تو ہمارا چینل اسکوپ 360 کو سبسکرائب کریں اور بیل آئیکن پریس ضرور کریں۔